گرمی حبس موسم دی نزاکت دے باوجود بھی تسا اعلان دے مطابق اب چونکہ اس محفل پاک دے انتظامات اگرچہ کہ پیر بھائیوں نے سنبھالے ہاں تو میں بھی انتظامیہ دے اندر شامل ہاں، اگر کسی بھی عالم دین دی گفتگو تو میرے کسی بھی دوست پیر بھائی یا میرے ساتھی یا میری مسلک اور میری جماعت دے کسی کا مدینہ جا کے حج عمرہ دی سعادت واسطے جب حاضری نصیب ہوتی ہے، لوگ غار ہیرا تے چڑھتے ہیں، غار اللہ اکبر احد کے مقام تے رہتے ہیں۔ کئی دفعہ ایسا بھی مشاہدہ ہوا ہے کہ لوگ ایسا اجر بندہ تو نہیں مانتے، اس دفعہ اجر اللہ دی بارگاہ ثواب یہ حوصلہ افزائی واسطے اور میرے باقی منتظمین دے حوصلہ افزائی واسطے جملے میرے سامعین دے واسطے ساحل آسان ہم میں وہ جناب نواز کر رہے ہیں، اور آخر تے میں کوئی جناب کو وصیت بھی کرنی ہے۔ فی بحر غم مغرق خذ یدی ساحل لنا اشقا واجب الاحترام، برکت محفل جملہ سادات اعظام گرامی قدر جملہ حضرات علماء اہل سنت، قابل صد احترام و تکریم حاضرین و سامعین، جملہ میرے پیر بھائی حضرات، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دعا ہے کہ مالک دم ازل، خالق ارض و سما، اللہ تبارک و تعالی جل مجدہ الکریم اس عظیم الشان محفل ذکر رسول و ذکر اہل بیت رسول صلی اللہ علیہ وسلم دی تقریب باسعید اللہ اپنی بلند بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے۔ جملہ منتظمین، معاونین، خادمین اور متعلقین، میں اپنے طرفوں اور تمام سادات اعظام دے طرفوں آپ تمام دوستاں بزرگاں دا میں شکریہ ادا کرنا کہ اللہ تبارک و تعالیٰ دی توفیق دے نال اس عظیم الشان محفل پاک نو کامیاب کرامن دے واسطے آپ حضرات نے بڑے خلوص دے نال اور بڑی محبت دے نال اس محفل پاک دے اندر تشریف فرما بھی ہوئے اور اس محفل پاک نو اپنے خلوص دے نال آپ نے کامیاب بھی فرمایا۔ دل چاہتا ہے جس طرح عزت بطول رضی اللہ تعالی عنہا دے مناسبت دے نال محفل پاک اور کانفرنس انعقاد پذیر ہے، چند مروزات سیدہ پاک دی بارگاہ دے اندر بطور عقیدت و ارادت یہ پیش کرنا ویسے تو سب دی دینی ذمہ داری ہے، اس وقت میں آپ سب دی نمائندگی کرتے ہوئے سٹیج تے حاضر ہاں اور اللہ دی بارگاہ دے اندر دعا گو ہیں کہ اللہ تبارک و تعالی پیارے نبی علیہ السلام دی پیاری اہل بیت دے طفیل اللہ سب دی اس عقیدت و محبت و ارادت دے اندر مزید برکت عطا فرمائے۔ پاک نبی علیہ السلام نے اس بزم کائنات دے اندر سرکار نے کسی تنفس کو اتنا نہیں بوسہ دیتا، اتنا نہیں چوما جتنا میرے پاک نبی علیہ السلام نے سیدہ پاک نے بوسہ دیتا ہے۔ حسنین کریمین سرکار ہوں یا سیدہ پاک دے ذات والا صفات ہوں، پاک نبی علیہ السلام نے انہاں دی جبین نو بوسے دیتے، انہاں دے رخسار نو بوسے دیتے، انہاں دے گلہار نو حضور نے بوسے دیتے۔ ساری کائنات میرے پاک نبی علیہ السلام دی نالہن نبوت دی بوسہ گاہ ہے، پر پاک نبی علیہ السلام نے سیدہ پاک دی جبین نو اپنی بوسہ گاہ بنایا ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم جب کسی غزوہ دے اندر یا مہم دے اندر حضور تشریف فرما ہوئے تھا، میرے پاک نبی علیہ السلام
سیدہ پاک دے گھر تو حضور تشریف فرما ہو کے حاضری دے کے وہاں حضور سیدہ پاک دے نال ملاقات کر کے آقا کریم صلی اللہ علیہ وسلم پھر کسی مقام اور غزوہ ہوتے تشریف فرما ہونا سرکار جب کسی غزوہ تو واپس آمن ہا پاک نبی علیہ السلام ہر مہم اور غزوہ تو بعد سیدہ پاک دے گھر حضور تشریف فرما ہوئے ہا سب تو پہلی زیارت حضور سیدہ پاک اور سیدہ پاک دے لخت جگر کے نال فرما ہوئے ہا حدیث صحیحین آقا کریم صلی اللہ علیہ وسلم دی محبت اور مودت ویسے تو تمام اہل بیت رسول صلی اللہ علیہ وسلم دے نال ہے لیکن بالخصوص و بالعموم میرے پاک نبی علیہ السلام دی محبت اور شفقت یا حسنین کریمین دے ذات دے نال ہے یا پھر سیدہ پاک دی ذات دے نال ہے اس عنوان دے نال حدیث بخاری آقا کریم صلی اللہ علیہ وسلم نے جب حضور دا وقت آخر ہا حضور نے اپنی پیاری چہیتی بیٹی سیدہ خاتون جنت سلام اللہ علیہ انہاں دے کان دے اندر حضور نے سرگوشی فرمائی ام المومنین ام عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے خاتون جنت دی خدمت دے اندر آپ نے پوچھنا کیتا کہ دسو کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے تو دے کان دے اندر جڑی سرگوشی کیتی ہے وہ گال کیا ہے آپ نے ارشاد فرمایا کہ راز دی گال ہے اور میں اللہ دے رسول دا راز بیان نہیں کرنا چاہتی پاک نبی علیہ السلام دا وصال پر ملال ہویا چونکہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے جو گفتگو اور جو کلام اپنی پیاری بیٹی دے نال فرمایا اس سنن تو بعد سیدہ پاک دی حالت کچھ غیر معمولی ہوئی اور کچھ سنن تو بعد آپ دی چہرے دوتے خوشی آئے میرے پاک نبی علیہ السلام دے وصال تو بعد ام المومنین نے پوچھنا کیتا آدھن کہ میں تو واسطہ تعلق دا واسطہ دیندی ہاں جو میرا توڑے ہوتے حق ہے دسو کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فلاں موقع توڑے کان دے اندر کوئی سرگوشی کی دی ہے تسا ایک لمحہ رو پائے دوجے لمحے تسا مسکرا پائے دسو توڑے رومن دا سبب کیا ہے توڑے مسکرامن دا سبب کیا ہے جناب سیدہ پاک نے ارشاد فرمایا کہ محبوب خدا صلی اللہ علیہ وسلم نے میرے کان دے اندر سرگوشی کی دی فرمایا کہ پیاری بیٹی میرا وقت آخر قریب ہے اور ان قریب اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم اس بز میں کی تھی تو رخصت ہو گئے سن سیدہ پاک نے فرمایا کہ جب یہ میں گال سنی تو میں رومن لگ گئے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی اس صاحبزادی حضور دی چہیتی بیٹی حضور دے جگر کا ٹکڑا میرے پاک نبی علیہ السلام نے جس نو اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے جس دی محبت میں اپنی محبت کا حضور نے درجہ دیتا اور جس دی عداوت کے متعلق اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ سیدہ پاک دے نال عداوت رکھنا نبی علیہ السلام دے نال عداوت رکھنا ہے انہاں دی محبت سرکار دی محبت ہے اور انہاں دا بغض و عناد حضور دا بغض و عناد ہے آپ نے دوسرا سبب ارشاد فرمایا کہ میرے مسکراون دا سبب یہ ہے کہ اللہ دے رسول نے ارشاد فرمایا کہ جب دن قیامت اللہ دی بارگاہ دے اندر بزم انسانیت کا ماحول ہو سی لوگ اللہ دے حضور حاضر ہو سن تو فرمایا کہ رب دی بارگاہ دے اندر حاضر ہون تو پہلے فرمایا کہ قبر تو اٹھن تو بعد سب تو پہلے پاک نبی علیہ السلام دے نال ملاقات کرن دا شرف ہے فاطمہ تو ملنا ہے حضور دا یہ آخنا ہا آپ مسکراون لگ گئے کیونکہ پاک نبی علیہ السلام جان دے ہن کہ سیدہ پاک دی خوشی کس بات دے اندر ہے سرزمین کوٹ دو دے سانے لوگوں سرکار انہاں دے رومن دوتے میرے پاک نبی علیہ السلام دے قلب نبوت نو تکلیف پہنچتی ہے حضور رو کو منہا جب گلشن نبوت دے پھل شہزادگان رسول جناب حسنین کریمین رو منہا انہاں دے رومن دوتے سرکار دے قلب نبوت نو تکلیف پہنچتی ہے
آقا کریم صلی اللہ علیہ وسلم نے سیدہ پاک دے رومن نو حضور دیکھ نہ سکے، فوری طور تے حضور نے ارشاد فرمایا کہ دن قیامت سب تو پہلے میری ذات والا صفات دے نال ملاقات دا شرف بھی اے فاطمہ تو ملنا ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم دے تعلق ہاں حضور دی بیٹی دے نال۔ سرکار مدینہ شریف تشریف فرما ہومن ہاں سب تو پہلے انہاں دے گھر حضور دی حاضری، حضور دی تشریف آوری۔ سرکار کسے مہم تے جب روانہ ہومن ہاں سب تو آخر تے اپنی بیٹی نو ملاقات کر کے حضور روانہ ہومن ہاں۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بیٹی ہے اور سرکار دی اولاد امجد دا سلسلہ انہاں دی ذات تو چلا ہے۔ میرے تو قبر قبلہ پیر صاحب اسے عنوان دوتے آپ نے کنایت گفتگو فرمائے، ہر نبی دی اولاد دا سلسلہ بیٹیاں تو چلا ہے۔ جناب یعقوب نبی دے بیٹے جناب یوسف نبی، جناب ابراہیم علیہ السلام دا سلسلہ اولاد جناب اسحاق و اسحاق نبی تو چلا ہے۔ اسی طرح جناب داؤد نبی دا سلسلہ جناب سلیمان نبی تو چلا ہے، پر حضور علیہ السلام اس عنوان دوتے انفرادی حیثیت رکھتے ہیں کہ حضور دی اولاد امجد دا سلسلہ حضور دی بیٹی سیدہ خاتون جنت تو چلا ہے۔ پاک نبی علیہ السلام دی اولاد دا سلسلہ حضور دی نسل دا سلسلہ حضور دے نسل دا سلسلہ سیدہ پاک تو چلا ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم دا انہاں دے نال جو تعلق ہے، دیکھو قبلہ کسے دے مقام نو شان نو جو سمجھنا ہے اس دے تعارف دے واسطے یا تو اس دے والدین دا تعارف یا تو پھر اس دی اولاد دا تعارف لازم ہے۔ میں وقت دے دامن دے اندر چونکہ گنجائش نہ حاصل زیادہ کوئی تمہید دی طرف نہیں گئے، جیڑے جملے میرے سامعین دے واسطے ساحل آسان ہن میں وہ جناب نواز کرنے ہیں، اور آخر تے میں کوئی جناب نصیحت بھی کرنی ہے۔ اب کسی شخص دے تعارف دے واسطے یا تو باپ دا تعارف ہے یا پھر ماں دا تعارف ہے یا پھر شوہر دا تعارف ہے یا پھر اولاد دا تعارف ہے۔ آپ سیدہ پاک دی اگر سوال نو پڑھ کے دیکھو، انہاں دا اگر تعارف دیکھنا چاہو، جیسی سیدہ پاک دی والدہ ہیں سیدہ خدیجہ الکبریٰ دی ذات والا صفات ہیں، پاک نبی علیہ السلام جنہ دے غم دے اندر ساری زندگی حضور دے چشمان نبوت تر رہے ہیں، پاک نبی علیہ السلام جنہ دی محبت دے قصیدے حضور نے پڑھے ہیں اور جنہ دی عشق دی داستان سرکار نے ساری زندگی غلاموں نے سنائی ہے، وہ سیدہ پاک دی اماں حسین ہیں۔ آپ دی والدہ ماجدہ دا مقام تو یہ ہے کہ حضور علیہ السلام دی دل دی دھڑکن سیدہ خدیجہ دے نام دوتے دھڑک دی ہاں، اور آپ دی پھر اللہ اکبر اگر اولاد دے تعارف دے طرف چلو، اس بزم کائنات دے اندر ایسی سونی منمونی اولاد رب نے کسے نو نہیں عطا فرمائی جیسی اولاد اللہ نے سیدہ پاک نو عطا فرمائی۔ قبلہ اسا اہل ادب لوگ ہیں اور اہل عشق لوگ ہیں، یہ تو اہل بیت رسول ہیں پہ نا، یہ تو ساڑھے سردہ تاج ہیں پہ اور ساڑھی محبت یہ معراج ہیں پہ۔ قبلہ اسا تا انہاں پتھراں کو بھی بوسہ رہنے ہیں جتا حضور علیہ السلام دے قدم لگے ہیں۔ آپ لوگ اہل عشق لوگ ہو، مکہ مدینہ جا کے حج عمرہ دی سعادت واسطے جب حاضری نصیب ہوندی ہے، لوگ غار ہیرا تے چڑھتے ہیں، غار اللہ اکبر احد دے مقام تے رہندے ہیں۔ کئی دفعہ ایسا بھی مشاہدہ ہویا ہے کہ لوگ پتھراں کو ہاں دے نال لا کے کھڑے کے روندے کھڑے ہیں، کچھو تو آدھے ہیں کہ حضور علیہ السلام دی نسبت ہے نا پتھراں دے نال۔ احد دے پہاڑ دوتے لوگوں نے مریٹھا ہے کہ لوگ اس مقام تے جا کے اللہ دی بارگاہ وچ مناجات پیش کرتے ہیں، پوچھو تو عرض کرتے ہیں حدیث بخاری کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اساں احد دے نال پیار کرتے ہیں، احد سارے نال پیار کرتا ہے۔ حضور احد تے تشریف فرما ہومن ہاں تو احد نو جنبش آ وجے ہاں، حدیث صحیح ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم دی نالین نبوت شجر و حجر نو جب حضور دی نالین نبوت دی برکت نصیب ہوئی، محدثین اس حدیث دی شرح دے تحت لکھتے ہیں کہ پتھر بھی رقص کرتے ہیں جنہ پتھران حضور دی نالین دی برکت نصیب ہوندی ہے، وہ وجد دے اندر آ ویندے ہیں، انہاں دے خوشی دا اللہ اکبر مسرت و مسرور ہو ویندے ہیں کہ جنہ
پتھراں نو میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دی نسبت و معیت نصیب ہوئی. اساں اہل ادب لوگ ہیں اور اہل محبت و مودت لوگ ہیں. یار جنہ چیزاں دے نال حضور نو نسبت ہے اساں تا ویسے برکت انہاں دی تعظیم کرتے ہیں, انہاں نو اپنا بوسا گاہ انہاں نو بنایا, اور یہ تو پھر حضور دا خون ہے. سیدہ پاک حضور دا خون ہے, حسنین کریمین حضور دا خون ہے. آقا کریم صلی اللہ علیہ وسلم دے یہ نور نظر ہے پہ, حضور دے لخت جگر ہے پہ. انہاں دے خوش ہومر دے اللہ دے نبی دے چہرے تے خوشی دے آثار دے گئے. انہاں دے غم زدہ ہومر دے سرکار دے چشمان نبوت دے آنسو جاری تھے. آقا کریم صلی اللہ علیہ وسلم دے نال محبت و مودت کائنات دا ذرہ ذرہ حضور دے نال عشق کرتا ہے. صوفیاء نے یہاں تک یہ مشرب لکھا, یہ نظریہ لکھا, لکھ دے ہیں کہ 14 طبق حضور دے نال محبت کرتے ہیں, 18,000 مخلوق حضور دے نال محبت کرتی ہے. اس بات دے اندر کوئی شک نہیں, رب دا عرش ہوئے یا رب دا فرش ہوئے, کائنات دا ذرہ ذرہ میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دے نال محبت کرتا ہے. لیکن اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم اپنے اصحاب دے نال بھی محبت کرتے ہیں, ازواج دے نال بھی محبت کرتے ہیں, ساری امت دے نال محبت کرتے ہیں, ہر مومن دے نال محبت کرتے ہیں. اللہ دے عزت دی قسم ہے سینہ نبوت دے اندر اتنی کسے دی محبت نہیں لکھی گئی جتنی حضور نے اپنے اہل بیت میں اپنی محبت عطا فرمائی. پاک نبی علیہ الصلوۃ والسلام جتنی محبت و شفقت و مودت ان مقدس نفوس نو عطا فرمائے. آقا کریم صلی اللہ علیہ وسلم دی اہل بیت اور سیدہ پاک جنہ دے مبارک نام کو اج محفل پاک دے انعقاد, کوٹ دو دے سیانے لوگوں اپنے مقدر دو تناز کرو. ایسے مبارک ہستی دے نام دے منصوب محفل پاک, اور اس محفل پاک دے اندر اللہ نے آمد حسن و شرف عطا فرمایا. کہ کسے دی دل آزاری واسطے محفل پاک نہیں. آپ میرے مزاج کو واقف ہو, 12-14 سال ہو گئے بندے عاجز نو خطابت دے جہان دے اندر کبھی بھی کسے بھی ناقد بندے نو میری ذات کو کوئی شکایت نہ پہنچی ہو سی. لوگ اس واسطے بھی محبت کرتے ہیں کہ طبیعت دے اندر فراخی ہے, مزاج دے اندر وسعت ہے, کلام دے اندر اللہ اکبر حسن کلام ہے. لیکن میں جناب نو اس محفل پاک دی مناسبت جناب جملہ عرض کردہ پیا, یہ کسے دی دل آزاری واسطے نہیں, یہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر اور سیدہ پاک دی بارگاہ دے اندر اپنی نیاز مندی پیش کرنے واسطے اساں سارے حضور دے غلام حضور دی بارگاہ حاضر ہیں پہ. اور باقی میرے تو قبل علماء نے واضح فرمایا. اب چونکہ اس محفل پاک دے انتظامات اگرچہ کہ پیر بھائیوں نے سنبھالے ہاں, تو میں بھی انتظامیہ دے اندر شامل ہاں. اگر کسے بھی عالم دین دے گفتگو تو میرے کسے بھی دوست پیر بھائی یا میرے ساتھی یا میری مسلک اور میری جماعت دے کسے بھی شخص دے دل آزاری ہو, میں اس تو معذرت ہاں, لیکن ساڈا مقصد کسے دی دل آزاری نہیں. ہاں اے ضرور ہے کہ اساں پاک نبی علیہ الصلوۃ والسلام دی اہل بیت دے نال اپنی محبت و مودت دے عقیدت دے اظہار واسطے اساں سب جمع تھے ہیں, اور اس دا اساں اجر بندیا تو نہیں مانگدے, اس دا اساں اجر اللہ دی بارگاہ ثواب دی صورت کرتے ہیں. اور یقین ہے کہ ساڈا ایمان ہے کہ پاک نبی علیہ الصلوۃ والسلام دے گھرانے دے توفیل, حضور دی اہل بیت دے توفیل, اللہ اس محفل پاک دے اندر آمن والے کہے شخص کو بھی رب نے محروم نہیں رکھنا. اور میرا یہ ایمان ہے, اللہ دے حضور دعا ہے کہ اللہ تبارک و تعالی اس عظیم الشان جلسہ اور کانفرنس کو اپنی بلند بارگاہ دے اندر قبول فرمائے. گرمی حبس موسم دی نزاکت دے باوجود بھی تسا اعلان دے مطابق ٹائم دوتے پہنچے, اور اللہ اکبر بندے عاجز دی حوصلہ افزائی واسطے اور میرے باقی منتظمین دے حوصلہ افزائی واسطے آپ شریک ہوئے. اساں سب تواڈے واسطے دعا گو ہیں, جملہ سادات بھی تواڈے حق واسطے دعا گو ہیں, جملہ علماء بھی تواڈے حق واسطے دعا گو ہیں کہ اللہ تعالیٰ اس تو بہتر عزت عطا فرمائے اور دین دنیا دی اللہ تعالیٰ خیر عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ.